الحمد لمن له الحمد فلله الحمد حمدا كثيرا وله الكبر والكبرياء الأكبر كبيرا الذي خلق وخلق وصور الإنس والجان بعد تخليقه وتصويره وتخريجه علمه البيان الذي نزل على عبده الكتاب وأرسل إلينا رسولا بفصل الخطاب اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم كما تحب وترضى رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي رب زدني علما رب زدني فهما رب زدني عملا أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى مڑ مڑ کے دھونائے ہتھانوں کدی اپنا آپ بھی دھولے اگر انہا سے حافظ چنگے نہیں کدی کلیاں بیٹھ کے رو لیا کر تسلا رحمی بھی جہنے کی اندھا اے بھی جگ دی تم بھی بولے کر سلا رحمی بھی جہنے کی اندھا اے بھی جگ دی تم بھی بولے کر مطلب ہووے تے ہو لینے کدی بن مطلب بھی ہو لیا کر ویسے تے ماشاءاللہ محترم بھائی اویس مشتاق عارفی صاحب نے اور عبدالوہاب بھائی نے ماشاءاللہ چڑیاں لائیاں نے اللہ تعالیٰ دی شان اندر نبی پاک علیہ السلام دی شان اندر کلام پڑھے نے میں چاہنا کہ میں بھی تھوڑا جا حصہ پا کے پھر اپنی گفتگو دا آغاز کراں ایک باری ذرا سارے محبت دے نال بیداری دا ثبوت دیو تے ذرا کھل کھلا کے کو سبحان اللہ بہوں رب دے قسم سونے سردار مدینے دا جے
जेदा जेदा ईमान है कि मदीने दा सरदार सोना है, मुहब्बत नाल प्यार नाल अकीदत नाल बोलेगा। सुरैकी बंदा की कह रहा है, कहंदा बहु रब दी कसम सोना सरदार मदीने दा, बहु रब दी कसम सोना सरदार मदीने दा। एक वार करा मौला दीदार मदीने दा, हर चीज मदीने दी कायनात तो कीमती है, हर चीज मदीने दी कायनात तो कीमती है। एक जर्रा भी नहीं लोगों बेकार मदीने दा, एक जर्रा भी नहीं लोगों बेकार मदीने दा। एक वार करा मौला दीदार मदीने दा। मदीने दी गल सुनिए ते मदीने वाले दी गल करा। ओ जेड़ी गली चो लंघ जावे खुशबुआ वंड जावे, जेड़ी गली चो लंघ जावे खुशबुआ वंड जावे। पिया अज ताई महकदा है बाजार मदीने दा, पिया अज ताई महकदा है बाजार मदीने दा। बहु रब दी कसम सोना सरदार मदीने दा। जिन्होंने मदीना वेखे आए मेरी गल नाल इत्तेफाक करनगे, दुख सारे ही टुट जांदे, गम जिंदगी दे मुक जांदे। जदों सामने नजर आवे मीनार मदीने दा, जदों सामने नजर आवे मीनार मदीने दा। एक वार करा मौला दीदार मदीने दा। हाजी आउंदे ने ना उथों उमरा करके ते उथे साफ सुथरे माहौल च रहिंदे ने, एसी वाले कमरियां च रहिंदे ने ते जनाब चेहरे ते नूर आया हुंदा है। जदों आउंदे ने रंग चिट्टा होया हुंदा है, सफेद कपड़े पा के मस्जिद च नमाज पढ़न वास्ते आउंदे ने ते वेखण वाले बंदे कहंदे ने हाजी साहब तुहाडी ते टौर ही वखरी है, माशाअल्लाह उमरे दा वावा नूर आया। तो शायर ने इहदा जुमले तर्जमा कीता, की कहंदा है, काले कोजे भी जांदे ने उथों चमक के आंदे ने, ओए काले कोज भी जांदे ने उथों चमक के आंदे ने। इंज नूर वधा देंदा चमकार मदीने दा। एक वार करा मौला दीदार मदीने दा। बहु रब दी कसम सोना सरदार मदीने दा। हर किस्म दी हम्दो सना अल्लाह सुब्हानहू व तआला दी ज़ात पाक वास्ते खास है। बेशुमार ला तादाद अनगिनत बेहद्दो हिसाब दरूद व सलाम इमाम कायनात इमाम आज़म रहबर आज़म मुर्शद आज़म सैयद वल्द आदम
پاک بازاں دے امام سدرۃ المنتہا دے مہمان سیدنا و امامنا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور والا واسطے معزز سامعین و سامعات، خراج تحسین دے حقدار نے اج دی پروگرام دی انتظامیہ دے حباب کہ جنہاں نے شادی دے پر مسرت موقع تے تبلیغی اصلاحی پروگرام دا انعقاد کیتا ہے، اللہ تعالی انہاں دے خوشی دے لمحات اندر خیر و برکت دا نزول فرمائے، اللہ پاک انہاں دیاں خوشیاں نو نظر بد تو محفوظ فرمائے، اور اللہ پاک سانو بھی اپنے بچیاں دی خوشی دے موقع تے ایسے دینی پروگرام کروان دی توفیق عطا فرمائے۔ بالخصوص میرے دائیں بائیں بزرگ علماء علاقے دی معزز شخصیات تشریف رکھتے ہیں، اللہ تعالی تمام قرہ کرام علماء کرام دی آمد اپنی بارگاہ دے اندر قبول فرمائے، اور سب بزرگاں نو اللہ پاک علماء نو صحت والی ایمان والی تندرستی والی لمبی زندگی عطا فرمائے۔ ہر انسان دی زندگی دے متعلقہ دو چیزیں انجدیاں نے کہ جنہاں اندر اضافے دی خواہش ہر بندہ ہی رکھتا ہے، ہر بندے دا دل کرتا ہے کہ انہاں دو چیزاں اندر اضافہ ہو جائے۔ نمبر ایک انسان دا رزق، اور نمبر دو انسان دی عمر یعنی زندگی۔ ہر بندہ چاہتا ہے کہ میرا رزق وسیع ہو جائے، اور ہر بندہ چاہتا ہے کہ میری عمر لمبی ہوئے۔ غربت اور فاقہ کوئی بھی بندہ پسند نہیں کرتا، ہر بندہ کشادہ رزق دی تمنا رکھتا ہے۔ تو کوئی بھی بندہ مرنا نہیں چاہتا، ہر بندہ چاہتا ہے کہ میری عمر لمبی ہوندی جائے۔ جویں جویں بندہ زیادہ عمر ہوندی ہوندی جاندی ہے نا، اوویں اوویں لمبی عمر دا لالچ دے اندر زیادہ ہوندا جاندا ہے۔ تو جڑا بندہ چاہتا ہے کہ اے میریاں دوویں تمنا پوریاں ہو جان، رزق بھی میرے کو کھلا آ جائے تے عمر بھی میری لمبی ہو جائے، اس بندے نو کام ایک ہی کرنا پائے گا، ایک نسخہ ہے، او دے تے عمل کر لے تو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ضمانت اور گارنٹی دیتی ہے کہ جڑا بندہ اس ایک نسخے تے عمل کرے گا، اللہ او دا رزق بھی وسیع کر دے گا، اللہ او دی زندگی بھی لمبی کر چھڑے گا۔ نسخہ ایک کوئی کسے ایتھوں دے آج دے حکیم دا نہیں، بلکہ حکیم الامت محسن انسانیت پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی زبان نبوت جو بیان ہویا ہے۔ روایت آندی ہے صحیح البخاری اندر، سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ نے حدیث دے راوی نے، نبی رحمت صلی اللہ علیہ وسلم نے فرمایا، من احب ان یبسط لہو فی رزقہ وَأَن يُنْسَعَ لَهُ فِي أَثَرِهِ فَلْيَصِلْ رَحِمَهُ۔ فرمایا جڑا بندہ پسند کردا ہے کہ میرا رزق وسیع ہو جائے تے میری عمر لمبی ہو جائے، اس بندے نو چاہیے کہ اس صلہ رحمی کریا کرے۔ کی چاہیے کی کریا کرے؟ تانوں میں چاہیے بھی تھوڑا تھوڑا خطیب دے نال بولیا بھی کرو۔ تسی نعرے بڑے لاندے دے سبحان اللہ ماشاءاللہ بڑی کہندے جے، لیکن ہاں نال ہاں بھی ملایا کرو تاکہ مینوں پتہ لگے بھی تانوں کو سمجھ بھی آ رہی۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا انہوں صلہ رحمی کرنی چاہیے دی۔ کی کرنی چاہیے دی؟ صلہ رحمی دا کی معنی ہے؟ صلہ رحمی دو لفظاں دا مرکب اور دو لفظاں دا مجموع ہے۔ ایک لفظ ہے صلہ، دوسرا لفظ ہے رحمی۔ صلہ دا مطلب ہوتا ہے ملانا، جوڑنا۔ رحمی دا مطلب ہوتا ہے جڑے رحم دے رشتے نے نا انہاں نو ملا کے رکھنا، انہاں نو جوڑ کے رکھنا، یعنی ماں جمیاں بھیناں نال حسن سلوک کرنا، ماں جمے بھراواں نال بنا کے رکھنا، اچھا سلوک کرنا، جڑے خونی رشتہ دار نے انہاں دے نال اتفاق رکھنا، صلح رکھنا، انہاں والوں کوئی مندی ہو جائے، کوئی اچھی نیوی ہو جائے تو انہوں ہنس کے برداشت کرنا، اور چھوٹی چھوٹی گل تے مرن جین نہ مکانا، قطع تعلقی نہ کرنا، بلکہ رشتہ داریاں ملا کے رکھنا، جوڑ کے رکھنا، انہوں کہندے نے صلہ رحمی۔ اللہ سانو دی توفیق عطا فرمائے۔ کوئی وقت ہوندا سی یار کہ جدوں رشتیاں دی قدر ہوندی سی، ہن تے رشتیاں دی قدر ہونا دور دی گل ہے، ہن تے بندیاں نوں رشتیاں دی پہچان ہی کوئی نہیں۔ جب تک رشتے دی پہچان نہیں ہوئے گی
ਤੇ ਰਿਸ਼ਤੇ ਦੀ ਕਦਰ ਕਿਵੇਂ ਹੋਏਗੀ? ਹੁਣ ਬੰਦੇ ਇਥੋਂ 47 ਚੱਕ ਚੋਂ ਨਿਕਲਦੇ ਨੇ, ਗੱਗੋਂ ਮੰਡੀ ਕਾਲਜ 'ਚ ਪੜ੍ਹਦੇ ਨੇ, ਉੱਥੋਂ ਪਰਾਂ ਲਾਹੌਰ ਜਾਂਦੇ ਨੇ, ਯੂਨੀਵਰਸਿਟੀ ਪੜ੍ਹਦੇ ਨੇ, ਉੱਥੋਂ ਪਰਾਂ ਅਮਰੀਕਾ ਟੁਰ ਜਾਂਦੇ ਨੇ, ਉੱਥੋਂ ਡਾਕਟਰ ਬਣ ਕੇ ਆਉਂਦੇ ਨੇ। ਪਿਓ ਨੇ ਪਿੱਛੋਂ ਦੁਕਾਨਾਂ ਵੇਚ ਕੇ ਮੁੰਡੇ ਤੇ ਲਾ ਦਿੱਤੀਆਂ ਕਿ ਡਾਕਟਰ ਬਣ ਰਿਹਾ। ਉਹ 10 ਸਾਲ ਉੱਥੇ ਪੜ੍ਹਿਆ, 15 ਸਾਲ ਪੜ੍ਹਿਆ, ਬੜੀਆਂ ਡਿਗਰੀਆਂ ਲੈ ਕੇ ਆ ਗਿਆ। ਜਦੋਂ ਪਿੰਡ ਅੰਦਰ ਆਇਆ, ਇੱਕ ਬਜ਼ੁਰਗ ਮਿਲੇ, ਉਹਨੇ ਆਖਿਆ ਪੁੱਤਰ ਮੈਂ ਤੇਰਾ ਤਾਇਆ। ਉਹਨੇ ਆਖਿਆ ਕਿਹੜਾ ਤਾਇਆ, ਮੈਂ ਤੇ ਜਾਣਦਾ ਹੀ ਨਹੀਂ, ਮੈਂ ਤੇ 15 ਸਾਲ ਪਿੰਡੋਂ ਬਾਹਰ ਰਹਿ ਕੇ ਆਇਆ। ਇੱਕ ਹੋਰ ਬਜ਼ੁਰਗ ਮਿਲਿਆ, ਉਹਨੇ ਆਖਿਆ ਪੁੱਤਰ ਮੈਂ ਤੇਰਾ ਚਾਚਾ। ਉਹਨੇ ਆਖਿਆ ਕਿਹੜਾ ਚਾਚਾ, ਮੈਂ ਤੇ ਜਾਣਦਾ ਹੀ ਨਹੀਂ, ਮੈਂ ਤੇ 20 ਸਾਲ ਬਾਹਰ ਰਹਿ ਕੇ ਆਇਆ। ਜਿਹੜਾ ਅੰਗਰੇਜ਼ਾਂ ਨਾਲ ਰਹਿ ਕੇ ਆਇਆ ਹੈ, ਉਹਨੂੰ ਕੀ ਪਤਾ ਕਿ ਪਿੰਡ 'ਚ ਮੇਰਾ ਚਾਚਾ ਤਾਇਆ ਕੌਣ ਹੈ ਤੇ ਮੇਰੀ ਫੁੱਫੋ ਤੇ ਖਾਲਾ ਕੌਣ ਹੈ। ਜਿਹੜਾ ਵੀ ਇਹ ਬਸ ਅੰਕਲ ਹੈ ਤੇ ਆਂਟੀ ਹੈ, ਅਗਰ ਕੋਈ ਉਹਨਾਂ ਦੇ ਬੱਚੇ ਨੇ ਤੇ ਉਹ ਸਾਡੇ ਕਜ਼ਨ ਨੇ। ਯਾਨੀ ਰਿਸ਼ਤਿਆਂ ਦੀ ਪਹਿਚਾਣ ਖਤਮ ਹੋ ਗਈ। ਜਦੋਂ ਰਿਸ਼ਤਿਆਂ ਦੀ ਪਹਿਚਾਣ ਨਹੀਂ ਹੋਏਗੀ ਤੇ ਰਿਸ਼ਤੇ ਦੀ ਕਦਰ ਕਿਵੇਂ ਹੋਏਗੀ? ਅੱਜ ਕਦਰ ਹੈ ਤੇ ਸਿਰਫ ਭਾਈ ਪੈਸੇ ਦੀ ਕਦਰ ਹੈ, ਰਿਸ਼ਤੇ ਦੀ ਕੋਈ ਕਦਰ ਨਹੀਂ, ਕੋਈ ਵੈਲਿਊ ਨਹੀਂ, ਸਿਰਫ ਔਰ ਸਿਰਫ ਪੈਸੇ ਦੀ ਕਦਰ ਹੈ। ਜਿਹਦੇ ਕੋਲ ਪੈਸਾ ਹੈ ਉਹਦਾ ਫੋਨ ਵੀ ਸਾਰੇ ਚੁੱਕਦੇ ਨੇ, ਜਿਹਦੇ ਕੋਲ ਪੈਸਾ ਹੈ ਉਹਨੂੰ ਸਾਰੇ ਮਿਲਣਾ ਵੀ ਪਸੰਦ ਕਰਦੇ ਨੇ। ਜਿਹਦੀਆਂ ਜੇਬਾਂ ਭਰੀਆਂ ਨੇ, ਜਿਹਦੇ ਬੈਂਕ ਦਾ ਅਕਾਊਂਟ ਫੁੱਲ ਹੈ, ਜਿਹਦਾ ATM ਫੁੱਲ ਹੈ, ਬੰਦੇ ਸਮਝਦੇ ਨੇ ਰਿਸ਼ਤੇਦਾਰ ਕਿ ਯਾਰ ਇਹਦੇ ਕੋਲੋਂ ਕਦੀ ਕਰਜ਼ਾ ਹੀ ਲੈਣਾ ਪੈ ਜਾਂਦਾ, ਇਹਦੇ ਕੋਲੋਂ ਮਫਾਦ ਹੈ। ਕੋਈ ਤੇਰੇ ਜਨਾਬ ਡੇਰੇ ਤੋਂ ਤੇਰੇ ਬੱਕਰਾ ਕੜਾਈਆਂ ਦਾ ਭੁੱਖਾ, ਕੋਈ ਤੇਰੇ ਕੋਲੋਂ ਦਾਵਤਾਂ ਖਾਣ ਦਾ ਭੁੱਖਾ। ਸਾਰੇ ਤੇਰੀਆਂ ਖੁਸ਼ਾਮਦਾਂ ਕਰਦੇ ਨੇ, ਚਾਪਲੂਸੀਆਂ ਕਰਦੇ ਨੇ, ਸਾਰੇ ਤੇਰੇ ਨਾਲ ਬਣਾ ਕੇ ਰੱਖਦੇ ਨੇ, ਤੈਨੂੰ ਆਪਣੇ ਘਰ ਦਾਵਤਾਂ ਤੇ ਬੁਲਾਉਂਦੇ ਨੇ। ਜਿਹਦੇ ਕੋਲ ਪੈਸੇ ਨੇ ਉਹਨੂੰ ਆਪਣੀਆਂ ਖੁਸ਼ੀਆਂ ਤੇ ਬੁਲਾਉਂਦੇ ਨੇ, ਉਹਨੂੰ ਆਪਣੀਆਂ ਗਮੀਆਂ ਅੰਦਰ ਸ਼ਰੀਕ ਕਰਦੇ ਨੇ, ਉਹਦੀਆਂ ਖੁਸ਼ੀਆਂ ਗਮੀਆਂ ਅੰਦਰ ਜ਼ਰੂਰ ਸ਼ਿਰਕਤ ਕਰਦੇ ਨੇ। ਤੇ ਜਿਹੜਾ ਭੈਣ ਭਰਾ ਮਾੜਾ ਹੈ ਉਹਨੂੰ ਕੋਈ ਆਪਣੀ ਖੁਸ਼ੀ ਤੇ ਬੁਲਾਣਾ ਆਪਣੀ ਤੋਹੀਨ ਸਮਝਦਾ ਹੈ, ਆਪਣੇ ਸਟੇਟਸ ਦੇ ਖਿਲਾਫ ਸਮਝਦਾ ਹੈ। ਗਰੀਬ ਰਿਸ਼ਤੇਦਾਰ ਨਾਲ ਅਸੀਂ ਹੱਸ ਕੇ ਸਲਾਮ ਲੈਣਾ ਵੀ ਪਸੰਦ ਨਹੀਂ ਕਰਦੇ, ਉਹਦੇ ਜਨਾਜ਼ਿਆਂ ਤੇ ਜਾਣਾ ਪਸੰਦ ਨਹੀਂ ਕਰਦੇ, ਉਹਨੂੰ ਕੋਈ ਰਿਸ਼ਤਾ ਦੇਣ ਵਾਸਤੇ ਤਿਆਰ ਨਹੀਂ, ਉਹਦੇ ਕੋਲੋਂ ਕੋਈ ਰਿਸ਼ਤਾ ਲੈਣ ਵਾਸਤੇ ਤਿਆਰ ਨਹੀਂ, ਤੇ ਉਹਦਾ ਕੋਈ ਫੋਨ ਚੁੱਕਣ ਵਾਸਤੇ ਵੀ ਤਿਆਰ ਨਹੀਂ ਵੀ ਕਿਤੇ ਪੈਸੇ ਹੀ ਨਾ ਮੰਗ ਲਵੇ। ਜਦੋਂ ਇਹ ਕੋਲ ਬਹਿ ਗਿਆ ਇਹਨੇ ਰੋਣੇ ਹੀ ਰੋਈ ਜਾਣੇ ਨੇ। ਭਾਈ ਜਾਨ ਇੰਜ ਨਹੀਂ ਹੋਣਾ ਚਾਹੀਦਾ। ਮੈਂ ਤਾਂ ਆਖਿਆ ਕਿ ਰਿਸ਼ਤਿਆਂ ਦੀ ਕਦਰ ਖਤਮ ਹੋ ਗਈ, ਵੱਡੇ ਛੋਟੇ ਦਾ ਇਹਤਰਾਮ ਖਤਮ ਹੋ ਗਿਆ। ਅਗਰ ਕਦਰ ਹੈ ਸਿਰਫ ਪੈਸੇ ਦੀ ਕਦਰ ਹੈ, ਅਗਰ ਸਲਾਮ ਹੈ ਤਾਂ ਸਿਰਫ ਪੈਸੇ ਨੂੰ ਸਲਾਮ ਹੈ। ਖੂਨ ਸਫੈਦ ਹੋ ਗਿਆ, ਮੁਹੱਬਤਾਂ ਫਿੱਕੀਆਂ ਪੈ ਗਈਆਂ, ਬੰਦੇ ਭੁੱਲੇ ਫਿਰਦੇ ਨੇ, ਹਰ ਬੰਦਾ ਪੈਸੇ ਪਿੱਛੇ ਦੌੜ ਲਾਈ ਖਲੋਤਾ। ਇੱਕ ਗੱਲ ਯਾਦ ਰੱਖੋ, ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਸ਼ੁਰੂ ਅੰਦਰ ਹੀ ਇੱਕ ਗੱਲ ਦੱਸ ਦਿਆਂ, ਜਿਹੜਾ ਰਿਸ਼ਤਿਆਂ ਨੂੰ ਕਮਜ਼ੋਰ ਕਰਨ ਵਾਲਾ और रिश्ते तोड़न वाला सब तो खतरनाक वायरस है ना, उस जहरे कातल का नाम हसद है। उसका नाम की बड़ी गंदी बीमारी अल्लाह जाने, बड़ी खतरनाक बीमारी है और यह हर दूसरे बंदे च पाई जाती। मेरा भरा रज खान लग पवे मैं तां सड़ सड़ मरी जाना, मेरा भरा चंगी कोठी बना लवे मैनू तां बर्दाश्त नहीं, मेरी भैन जनाब नवी कोठी बना लवे मैनू तां बर्दाश्त नहीं, मेरी कोठी अंदर खड़ियां दो कारां मैनू इन्ना सुख नहीं देंदियां जिन्ना मेरे भरा दी गड्डी खड़ी है दी ओहदे कोल एक है मेरे कोल दो ने, मेरियां दो मैनू सुख नहीं देंदियां जिन्ना वो एक मैनू दुख देंदी पई। मेरी भैन दे बच्चे पढ़न अंदर ज्यादा कामयाब ने, हर क्लास अंदर अव्वल पोजीशन लेंदे ने, मैनू तां बर्दाश्त नहीं। मेरे किसी रिश्तेदार ने गड्डी नवी लै ली मैनू तां बर्दाश्त नहीं। यानी एक रिश्तेदार दूसरे दी कामयाबी और तरक्की तो जेलस हो ही जाता है, सड़ सड़ के मरी जाता है। सब तो खतरनाक जड़ा रिश्ते तोड़न वाला वायरस है उस जहरे कातल का नाम हसद है। अल्लाह पाक मैनू और तुहानू हसद की लानत तो महफूज फरमाए। अल्लाह दी जमीन ते जड़ा सब तो पहला कतल होया, मेरी गल दी समझ आ रही कि नहीं आ रही? सारियां नू आ रही ना माशाअल्लाह, बस गल ते समझनी तुसी। अल्लाह दी जमीन ते जड़ा सब तो पहला कतल होया ना वो भला केड़ा होया? एक भरा ने अपना सका भरा मारिया, ते भरा भी आम नहीं, नबी दे पुत्र ने सैयदना हजरत आदम अलैहिस्सलातु वस्सलाम दे बेटे, एक दा नाम हबील है दूसरे दा नाम काबील है। दोवां ने कुर्बानी की थी। फतुक़ब्बिल मिन अहदिहिमा वलम युतक़ब्बल मिनल आखर काल लअक़्तुलन्नक। दोवां भरावां कुर्बानी की थी, एक दी कबूल हो गई ते दूजे दी कबूल ना होई, ते जदी कबूल ना होई ਉਹਦੇ दिल ਵਿੱਚ हसद आ गया भी मेरी तो कबूल नहीं हुई, खैर सल्ला है हाँ हाँ ਇਹਦੀ क्यों कबूल हुई? ਉਹਨੇ ਇਸੇ हसद अंदर आके अपना सका भरा मार दिता।
یہ اللہ دی زمین تے سب تو پہلا قتل ہویا ہے. پتہ لگا زمین تے فساد دا آغاز ہویا ہے, قتل و غارت دی ابتدا ہوئی ہے تے حسد تو ہوئی ہے. جدو بندے دیاں اکھاں تے حسد دی پٹی چڑھ جائے پھر بندہ یہ نہیں ویکھدا کہ میری تلوار تھلے کون ہے, پاویں ماں جمیا سکا بھرا ہی کیوں نہ ہو. سیدنا حضرت یعقوب علیہ السلام دے پتر نے اپنے سکے بھرا نوں باپ دی گود وچوں کھچیا, خوہ اندر سٹیا, خوہ چوں کڈیا, قافلے والیاں نوں کھوٹے سکیاں دے عوض ویچیا. پیچھے بنیاد حسد ہے, پیچھے وجہ حسد ہے بھی ابا اے دے نال پیار زیادہ کردا ساڈے نال کیوں نہیں کردا, ابا ہر ویلے ایدا نام لیندا ہے ساڈا نام کیوں نہیں لیندا. جدوں حسد آیا پرا نے پرا دی پہچان ختم کر دیتے, پرا نے پرا قتل کرا دیتا, پرا نے پرا کھواں اندر سٹا دیتا. اور کی نہیں کروایا, یہ سارا کچھ کرایا تے حسد نے کرایا. سب تو بڑا اس دور دا فتنہ جادو ٹونا تعویذات, ہر گھر دا رونا ہے, ہر گھر چ رولا ہے. ساڈے گھر جی سایہ ہے, ساڈے گھر سیب نے, ساڈے گھر جادو ہے, ساڈے گھر ٹونا ہے. یہ ساری چیزاں دی بنیاد بھی حسد ہی, یہ دی بنیاد بھی حسد ہے. پرا پرا دے خلاف جادو کرا رہا ہے, پرا اپنی بھین تے تعویذ کرا رہا ہے, ایک رشتہ دار دوسرے رشتہ دار نو گران واسطے انہوں ذلیل کرن واسطے جادو کران جا رہا ہے. جڑا جادوگر ہے او دے ایمان دا بیڑا غرق تے ہویا ہی پیا ہے, اپنے ایمان دا اور اپنے اعمال دا بھی ستیہ ناش کیتی جاتا ہے. یہ کیوں ہو رہا ہے؟ کیونکہ اے دی آنکھاں تے حسد دی پٹی ہے, اے دے دل اندر حسد آ گیا. اللہ پاک مینوں تے تانوں حسد تو محفوظ فرمائے, اور اللہ پاک سانو صلہ رحمی کرن دی توفیق نصیب فرمائے. اللہ پاک نے جدو رشتہ داریاں جوڑن دا حکم دیتا ہے تو کی فرمایا, سنیے ذرا اللہ دا قرآن دل لگا کے. میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو سارے انو توجہ نال سنن دی, سمجھن دی اور دے تے عمل کرن دی توفیق عطا فرمائے. الہ العالمین نے, رب العالمین نے, ارحم الراحمین نے, احکم الحاکمین نے اعلان فرمایا ان اللہ یأمر بالعدل والإحسان وإیتاء ذی القربى. اس مقام تے اللہ پاک نے 3 کام کرن دا حکم دیتا ہے. فرمایا بے شک اللہ تعالی حکم دین دینے. نمبر 1 بالعدل, اللہ تعالی عدل کرن دا حکم دے رہنے, اللہ تعالی انصاف کرن دا حکم دین دینے. 47 چک دے رہنے والوں, گرد و نواح تو آنے والوں, جتے عدل ہوئے گا اوتھے رشتے جڑ جان گے, اوتھے محبتاں پکیاں ہو جان گیاں. عدل دا متضاد ظلم ہے, عدل دا الٹ ظلم ہے. جتے عدل نہیں ہوئے گا اوتھے ظلم آ جائے گا, تے جتے ظلم آ جائے گا اوتھے رشتے ٹوٹ جان گے, اوتھے رشتے ختم ہو جان گے. جدوں بھائی اپنے بھائی دا ظلمن حق کھا جائے گا, جدوں بھرا اپنی بہن دا ظلمن حق کھا جائے گا, او دیاں دکاناں نپ جائے گا, زمین جائیداد وچوں ظلمن دا حصہ کھا جائے گا, اودوں پھر رشتے ٹوٹ جان گے, اودوں محبتاں ختم ہو جان گیاں, اودوں مرن جیڑ مک جان گے. تے جتھے ظلم نہ ہوے, عدل ہوے, انصاف ہوے, جیدا جنہ حق بندا ہے جائے, جیدے جننے بندے نے ایمانداری نال ادا کر دیتے جان, اوتھے پھر رشتے پکے ہو جان گے. دوسرے نمبر تے اللہ پاک نے فرمایا والاحسان, اللہ پاک نے فرمایا نیکی دا جذبہ پیدا کرو, ایک دوسرے نال احسان بھی کریا کرو. رشتہ دار جدوں آپس اندر نیکی کرنگے محبتاں ود جان گیاں, رشتے پکے ہو جان گے. اگر تیرا بھرا تیرے دروازے تے آ جائے, انہوں کردے دی لوڑ پہ جائے تے خالی نہ موڑیا کر. اگر تیری بہن دروازے تے آ جائے, انہوں کسے چیز دی ضرورت ہوئے, تیری مدد دی لوڑ ہوئے, نیکی کر دیا کر, احسان کر دیا کر, دروازے تو مایوس نہ لٹایا کر. اے دے نال ہی بندے دے اندر اتفاق پیدا ہوندا ہے, اے دے نال رشتے اندر اتحاد پیدا ہوندا ہے. اللہ پاک نے عدل اور احسان دا حکم دین تو بعد فرمایا ہے, فرمایا وَإِيتَاءِ ذِي
قربا فرمایا قریب رشتہ داراں دا حق ادا کریا کرو فرمایا رشتے جوڑ کے رکھیا کرو آپس اندر محبت تے پیار پیدا کریا کرو یارو یاد رکھیا جے غریب رشتہ دار تو کدی بھی نک نہ وٹیا جے غریب رشتہ دار ویکھ کے کدی بھی متھے تے وٹ نہ پایا جے اے پیسہ تے ہتھاں دی میل اج تیرے کول تے کل میرے کول اینے کدی صدا کسے نال وفا نہیں جے کیتی اللہ پاک نے فرمایا وَتِلْكَ الْأَيَّامُ نُدَاوِلُهَا بَيْنَ النَّاسِ اے دے اختیار اللہ دی ذات دا ہے جنوں اللہ چاہے لکھ پتی بنا دے وے جنوں چاہے انہوں ککھ پتی بنا دے وے ککھوں لکھ کر دے وے تے لکھوں ککھ کر دے وے اگر پیسے آ جان تے تیری آنکھاں تے ماس نہیں آ جانا چاہیے دا رشتیاں دی پہچان رکھیا کر اے تے اللہ کول اختیار ہے اللہ جنوں چاہے کروڑ پتی بنا دے وے جنوں چاہے انہوں روڑ پتی بنا دے وے جنوں چاہے انہوں ہیرو بنا دے وے جنوں چاہے انہوں ہیرو تو زیرو بنا دے وے جنوں میرا اللہ چاہے تختوں پر بیٹھا دے وے جنوں چاہے انہوں تختے تے پا دے وے اللہ اللہ توجہ کرنا لیکن غریب بہن پرا تو منہ نہ موڑیا کر اوے روکا وچوں اے رو گیا واللہ تے جس دا نام غریبی گنڈ کر کوڑو لنگ جان دینے رشتہ دار قریبی حضرات محترم غربت دے تانے نہ ماریا کر اپنی پیڑاں نو غربت تو نفرت نہ کریا کر اپنے بھراواں تو اللہ اللہ توجہ کرنا اختیار تے اللہ نے اپنے کول رکھے آئے جنوں میرا اللہ چاہے زیادہ دے دے وے جنوں چاہے انہوں تھوڑا دے دے وے انج دے منظر بھی ویکھن اندر آئے نے ایک بھرا زکات دے رہے آئے تے دوجا لے رہے آئے تے دین والے نے تکبر کیتا وقت نے کایا پلٹی ہے ایک وقت آیا جڑا زکات لے رہے سی او دے رہے آئے تے جڑا دے رہے سی او لے رہے آئے وہ جو چاہے تو قطرے قطرے سے سمندر کر دے میرے اللہ اگر تو چاہے تو یتیموں کو پیغمبر کر دے کسی کو تاج سلطانی کسی کو بھیگ در در کے میرے اللہ تیری مرضی جدھر چاہے ادھر کر دے ہاتھ لایا میں لے ہوول کئی تے کئی ہندے توے تو کاڑے نے کئی مارے ہوئے نصیبان دے کئی بہتے کرما والے نے کتے کنہ وچوے اللہ اللہ توجہ کرنا کتے سونا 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 ہے کتے کنہ وچنا والے نے کتے لسی پیڑنوں مل دی نہیں کئیاں کتے وی دودھی پاڑے نے کتے اگلے ڈنگلے جڑ دی نہیں کئی دین دے پھر دے چھٹے نے واہ مولا تو اپنی قدرتاں دے کٹے سوڑے نقشے کٹے نے ایک کوئی ول انگوراں دی کچھ مٹھے نے کچھ کھٹے نے کتے چہرے چو چو کر دے نے ہر بڑے ہستا ہی رہندا ہے کتے چہرے چو چو کر دے نے کتے رنگ رہندے اڈے نے کتے پیری بڑھے وارے کتے پیری ویچ جوان دے سل کتے ویچ جوانی بڑھے نے کتے حکم چلام دے پھر دے نے کتے کھان دے پھر دے ٹھوٹے نے کتے رکشے جوگے پیسے نہیں تے کئی چاڑ جہازی اڈے نے کتے غمہ تو چھوٹے مل دی نہیں کئی خوشیاں دے ویچ اٹے نے کوئی ول انگوراں دی کچھ مٹھے نے کچھ کھٹے نے
ایک کوئی پنڈ ہے، ایک کوئی محلہ ہے، ایک کوئی گلی ہے، دو شامے آنے لگے ہوئے نے، پوچھیا جناب ایتھے کی ہو رہے آئے؟ انہیں آکھیا جی نوجوان دی شادی ہے، دعوت ولیمہ ہو رہے آئے۔ اگے جا کے پوچھیا جناب ایتھے کی ہو رہے آئے؟ انہیں آکھیا جی نوجوان فوت ہو گیا ہے، تعزیت واسطے بندے بیٹھے ہوئے نے، ایک کو گلی ایتھے خوشی ہے تے اوتھے غم میں، ایتھے دکھے تے اوتھے سوکھے، رنگ میرے مالک دے، قدرتہ میرے پروردگار دیاں۔ شاعر نے جملہ بنا دیتا، کہندا کہ تے جمن تے خوشیاں ہو رہی آنے، کتے اٹھ جنازے جا رہے نے، کتے مہندیاں تیل پہ چڑھ دینے، کتے میت نو نہلا رہے نے، کتے گانے سیرے بن رہے نے، کتے قبراں وچ دفنا رہے نے، کئی کرسیاں تے چڑھ بیٹھے نے، کئی قدوں دے چڑھ کے پھٹے نے، کوئی ول انگوراں دی کچھ مٹھے نے کچھ کھٹے نے۔ ان اللہ یأمر بالعدل والإحسان وإیتاء ذی القربى۔ مسند احمد کی روایت ہے، آمنہ دلان جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، نبی پاک فرماندے نے من آل ابنتین او سلاس بنات او اختین او سلاس اخوات حتی یبن او یموت علیہن انا وہو کہاتین وزم اصابعہ وضم اصابعہ السبابت والوسطى۔ نبی پاک فرماندے نے جڑے بندے نے اپنی دو پہنا پالیاں نے، بڑا بھائی سی باپ سر تو چلا گیا، پہنا دی ذمہ داری سر تے آ پئی، میرے نبی فرماندے نے انہیں اپنی پہنا نو تکا نہیں ماریا، انہیں اپنی پہنا نو اپنے دروازے تو ٹھڈے نہیں مارے، انہیں اپنی پہنا نال چنگا سلوک کیتا ہے، انہاں دی تعلیم و تربیت دا خیال کیتا ہے، انہاں دے لباس دا خیال کیتا ہے، فرمایا مزدوریاں کرتا رہا ہے، دیسوں پردیسوں کے باہرلے ملکاں اندر جا کے کمائیاں کر کے اپنی پہنا دا سامان بناتا رہا ہے، انہاں دے خرچے پورے کرتا رہا ہے۔ ایسوں پردیس تکے کھاندے نے لیکن اپنی پہنا نو تکا نہیں ماریا، انہیں اپنی پہنا نال نیکی کیتی ہے، اپنے باپ دے پورے فرائض سار انجام دیتے نے۔ آقا فرماندے نے جڑے بندے نے اپنی دو پہنا نال نیکی کیتی ہے یا تین پہنا نال نیکی کیتی ہے، یا فرمایا ایسا باپ جن نے اپنی دو بیٹیاں نال نیکی کیتی ہے، اپنی دو بیٹیاں نو پالے آئے سنبھالے آئے، اچھی تعلیم دلوا کے اچھے گھر تلاش کر کے انہوں دا رشتہ کر دیتا ہے، یا تین بیٹیاں دی ذمہ داری ادا کر دیتے ہیں، فرمایا انہوں دی ذمہ داری ادا کرتا رہا حتی یا بننا ذمہ داری پوری کر دیتی او یموت علیہن، یا ذمہ داری پوری کرم دی کوشش اندر دی موت واقع ہو گئی۔ نبی پاک فرماندے نے کل قیامت نو اے بندہ آئے گا، اللہ نے جنت دے دینی ہے، جنت دے اندر میرے اینا نیڑے ہوئے گا جویں ہاتھ دیئے دو انگلاں نیڑے نیڑے نے، فرمایا جنت دے اندر میرے ایڈا قریب ہوئے گا جویں دو انگلاں قریب نے، انہوں جنت دے اندر میرا قرب نصیب ہو جائے گا۔ ایک دوسری حدیث تغار کرنا، امام کائنات حبیب کبریا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، نبی پاک فرماندے نے یہ نال ملدی جلدی روایت ہے، نبی پاک فرماندے نے من کن لہو سلاس اخوات او اختین او سلاس بنات او ابنتین اتق اللہ فیہن اتق اللہ فیہن فاحسن الیہن کن لہو حجابا من النار وفی روایہ کن لہو سترم من النار۔ نبی پاک فرماندے نے جڑے بندے نے اپنی تین پہنا دی ذمہ داری ادا کیتے ہیں، انہوں نے خرچہ دیتا ہے، انہوں دا نانو نفقہ پورا کر کے اچھی جگہ تے شادی کر دیتے ہیں، یا جس باپ نے اپنی بیٹیاں دی ذمہ داری ادا کر دیتے ہیں، نبی پاک نے فرمایا کل بہنا دا بھائی یا بیٹیاں دا باپ آئے گا، فرمایا اگر جہنم نو جان بھی لگے گا اے بہنا دے بیٹیاں دے واسطے جہنم
जहन्नम तो दीवार बन जाणगियां, जहन्नम तो रुकावट बन जाणगियां, अपने भाई और अपने बाप नूं जहन्नम जान तो रोक लैणगियां ना। सोहणिया तर्जमा फिर इवें ही बनदा है ना कि दो बहना पालियां जिसने, दो बेटियां पालियां जिसने, ओनू पाक नबी फरमा गया होया साथ नसीब नबी दा, होया साथ नसीब नबी दा, बड़े आला रुतबे पा गया। मेरे बारे तुम सुस्ती की बैठो यार, की गल है? तुम जरा मुहब्बत नाल कहो सुभान अल्लाह। अल्लाह अल्लाह तवज्जो कर दे जाना, जरा गौर कर दे जाना। मैं की गुजारिश कर रहा हूं, दो बेटियां पालियां जिसने, ओनू पाक नबी फरमा गया होया साथ नसीब नबी दा, बड़े आला रुतबे पा गया। इस्लाम थी कबल अंधेरा सी, हर पासे जुल्म दा डेरा सी, आया मुर्शद तेरा मेरा सी, कुल जग नू चमका गया। दो बेटियां पालियां जिसने, ओनू पाक नबी फरमा गया। मेरे पैगंबर दे आने तो पहले की माजरा सी? अल्लाह अल्लाह जदों खबर बेटी दी पांदे सन, लोगों जल सड़ लोग हो जांदे सन, उदों तक सुकून न पांदे सन जदों तक न मार टपा गया। दो बेटियां पालियां जिसने, ओनू पाक नबी फरमा गया। फिर मेरे मुस्तफा आए, मेरे मुर्शद आए, मेरे कमली वाले आए, आका ने आके की तालीम देती है, जड़ियां हदीसा मैं दो पढ़ के आया, तर्जमा सुन लो। मेरे नबी ने आके की फरमाया, ओ दो बेटियां जेड़ा पालेगा, नाले अदब अदाब सिखा लेगा, ओ जेड़ा पाले खूब संभालेगा, ओ ते आखरत अपनी बना गया। दो बेटियां पालियां जिसने, ओनू पाक नबी फरमा गया। पालियां बेटियां ते कीती शादी है, ओनू अग तो मिली आजादी है, कीती बदर मुनीर मुनादी है, सोना रहमत बन के आ गया। दो बेटियां पालियां जिसने, ओनू पाक नबी फरमा गया। नफरत ना करया कर बेटियां तो। सुन तालिब इल्म दा जुमला, जो बेटी बहन पाबंद कुरान दिए, नाले आका दे फरमान दिए, शरीयत दी पाबंद होवे, पर्देदार होवे, सुर्खी ला के गग्गो मंडी दे शॉपिंग सेंटर फिरन वाली ना होवे, हाफ बाजू पा के तेरे गग्गो मंडी दियां मार्केटां दे चक्कर लाण वाली ना होवे। जो बेटी बहन पाबंद कुरान दिए, नाले आका दे फरमान दिए, ओ तेरा रहमत रब रहमान दिए, ओ तेरा रहमत रब रहमान दिए, सोना रहमत झड़ियां ला गया। दो बेटियां पालियां जिसने, ओनू पाक नबी फरमा गया। बेटी बहन बीवी किते मां लोगो, हुंदी अपनी अपनी था लोगो, जन्नत दी बन दी छा लोगो, सोना जन्नत दे टिकट आता गया। दो बेटियां पालियां जिसने, ओनू पाक नबी फरमा गया। और बड़ी प्यारी गल है, बेटी खुशबू भरिया फुल लोगो, जेड़ी विके बाजार न मुल लोगो। अल्लाह जानदा है अज भी बेटियां तो उवें नफरत की जाती है जिवें नबी पाक दे आने तो पहले की जाती सी। मैं अपने मुआशरे च वेख्या, तुसी मेरी ताईद करोगे, बेटा पैदा हो जाए ना, बंदे फौरन भज के मठियाई ले आंदे ने, फौरन मुबारक देंदे ने। बेटी पैदा हो जाए ना कोई मुबारक देंदा है ते ना कोई लैंदा है।
فوراً منہ تے 12 بج جاندے نے. یہ جہالت اج بھی موجود ہے ساڈے چ جراثیم نہیں گئے. اللہ اللہ توجہ کرنا میں کی کہہ رہا ہوں. او بیٹی خوشبو پریا پھل لوگو جیڑے وکے بازار انمول لوگو ہیرا موتی انمول لوگو طاہر مکدی گل مکا گیا. دو بیٹیاں پالیاں جس نے ان پاک نبی فرما گیا. دو بہنا پالیاں جس نے ان پاک نبی فرما گیا. حضرات عظیم کار توجہ کر دے جانا غور کر دے جانا ذرا. الاستیاب فی معرفت الاصحاب ایک کتاب ہے وہ دے اندر واقعہ موجود ہے. نبی پاک علیہ السلام فتح حوازن دی جنگ تو واپس آ رہے ہیں جنہوں غزوہ حنین بھی کیا جاندہ ہے. میرے پیغمبر اس جنگ تو واپس آ رہے ہیں. سنتالی جنگ والے توجہ رکھی میرے وال بڑی درد دل دی گل میں ترنال کر لگا. نبی پاک جنگ تو واپس آ رہے ہیں. کملی والے دیارہ نے کم و پیش 6000 مرد عورتہ قیدی بنائے نے. انہاں قیدیاں دے اندر ایک عورت ہے. نبی پاک دے صحابہ نو کہندی ہے میری ملاقات محمد نال کرا دیو صلی اللہ علیہ وسلم. میری ملاقات محمد نال کرا دیو میری ملاقات محمد نال کرا دیو. کروڑوں بار صلی اللہ علیہ وسلم آقا دی ذات پاک تے صحابہ حیران نے ایڈی بے تکلفی نال نبی پاک دا نام لے رہے ہیں. انج لگتا ہے جویں نبی پاک دی کوئی پرانی واقف ہے. انج لگتا ہے جویں نبی پاک نو کوئی پرانی جانن والی ہے. صحابہ کے نبی پاک نو عرض کیتی سنیا قیدیاں دے اندر ایک عورت ہے تانوں ملن دا بار بار تقاضا پئی کردی ہے. تے سونیا او دے گفتگو دے انداز تو انج لگتا ہے جویں تہاڈی پرانی واقف ہے. آپ نے فرمایا میرے سامنے لے کے آندا جائے. جدوں اس عورت نو میرے پیغمبر دے سامنے لے آندا گیا جویں او نبی پاک دے سامنے آئی ہے او دی آنکھاں چوں ہنجو آن لگ پے او دی آنکھاں چوں آنسو آن لگ پے. میرے پیغمبر نے فرمایا بی بی تیرے رون دی وجہ کی ہے؟ میرے صحابہ کو تیرے تے سختی کیتی ہے. کہندی نہ سونیا سختی تیرے یاراں نے کوئی نہیں کیتی. میری آنکھاں چوں آنسو تائے نے 50-52 سال تو بعد اپنے پردیسی ویر محمد نال ملاقات جو ہوئی ہے. مینوں اپنا وچھڑیا بھرا مل گیا ہے. مینوں اپنا جدا ہویا ویر مل گیا ہے. آقا فرماندے نے بی بی گل کی ہے میں کو گل سمجھیا نہیں. انہیں آکھیا سن وے ویرا تے بدر منیرا تے عالم دیا سردارا اج تو بن گئے پیر جگاں دا تے ملیا شان اچیرا. میں سی ماں میری ماں حلیمہ اسی دونوں تیری دائیاں تو ساڑھے گھر وچ پروش پائی اے گلہ یاد کرائیاں. نبی پاک دی آنکھاں چوں آنسو آ گئے. کملی والے آقا بھی رو رہے نے. آپ نے فرمایا میری بہنہ کہنا کی چاہنی ہے تو سیما کی کہندی ہے میرے پیغمبر نو صحابہ تیرے قیدی کر کے لے آندا ہے مینوں چھٹ دے ویرا قیدی میرے رحم دیا جائے تینوں. اور سیما بھی رو رہی ہے. میرے پیغمبر دی آنکھاں چوں آنسو جاری نے. او 50 سال پرانا میرے پیغمبر نو وقت یاد آ گیا. کہنے لگی میرے پیغمبر نو کہندی ہے سونیا میری ماں حلیمہ تانوں دودھ پلاندی تے میں تانوں ہتھاں تے چون کے سارا سارا دن کھڑاندی. ماں میری سی دودھ پلاندی تے میں ستینوں چاندی نال محبت تینوں چاندی سارا دن کھڑاندی. موٹے آئیو تو چادر لاگے اوہ اپنی پیانا دے سر دو پٹے کھچن والے او تیری پین تیرے دروازے تے زمین دا حصہ لین آ جائے تے تکے مارن آلے اور سن میرے پیغمبر دی تعلیم. موٹے آئیو تو
چادر لا کے کیڑی چادر ہے جدا رب قرآن بنا دیا فرمایا یا ایوہ المزمل قم اللیل الا قلیلا کہتے آواز آتی ہے یا ایوہ المدثر موٹے آئیو تو چادر لا کے پاک رسول الہی ہیٹھ وشائی شیما کارل ادبانال بٹھائی میرے پیغمبر نے چادر اتاری نیچے بچھائی آپ نے فرمایا میری بہن ویتھے بٹھا دے ہو میرے پیغمبر نے سبق دیتا ہے گھر دے اندر سب تو قیمتی چار پائیتے اپنی بہن نو بٹھایا کر بہن گھر آ جائے سب تو قیمتی بستر اپنی بہن واسطے بچھایا کر صحابہ پیارے نفرت کی تھی ات غیر مذہب دی مائی حضرت کیوں کر پاک مزمل اس دگھیٹ بچھائی آقا کیا نہ نفرت کریو رب نے ٹور لے آندی اے جے میری پین پیاری جو میں نو رہی کھڑان دی حکم دیتا اصحابہ دائیں رب دے نبی پیارے ادب و احترام و شیما پارو اور چھٹ دے او قیدی سارے میرے پیغمبر نے معافی دا اعلان کر دیتا ہے آپ نے فرمایا صحابہ کہنے لگے سونے شیما دے مسلمان نہیں انہیں تو اڈا کلمہ نہیں پڑھیا تو اسی اپنے موڑیا تو چادر لا کے دے نیچے بچھا دیتی ہے اے سنتالی چک والے اے میرے پیغمبر دی سکی بہن کوئی نہیں اے میرے پیغمبر دی ماں جمی بہن نہیں اے میرے پیغمبر دی رضائی بہن ہے اے میرے پیغمبر دی دودھ دی بہن ہے میرے پیغمبر نے انی قدر کیتی ہے انہ پروٹوکول دیتا ہے تیری ماں جمی پہن دروازے تے آ جائے ایک ہفتے دی بجائے 15 دن رہ لوے تے تیرے متھے تے وٹ پہ جاندے نے او دے بچیاں نو تو جناب چڑکن لگ جانا ہے او دے بچیاں نو دبکے مارن لگ جانا ہے میرے پیغمبر نے انی قدر کیتی ہے بکریاں بھی دتیاں تحفے بھی دیتے میرے پیغمبر نے کچھ درم دی تھیلی بھی دیتی ہے تحفے دے کے اپنے پہن نو دروازے تو رخصت کیتا ہے آپ نے فرمایا شیما جدوں اے تحفے مک جان دوبارہ بھی آ جائیں تیرا ویر محمد تینوں ہور بھی دے چھڑے گا میرے پیغمبر نے اپنی بہن نو دے کے اپنے امتیاں نو سبق دیتا ہے پہنا کولوں کھوئی دا نہیں بلکہ پہن بوئے تے آوے تے کچھ دے دئی دا ہے